बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वलिमन खाफ मकाम रब्बिही जन्नतान। नित नित इस जोगी ने आना नहीं, नित नित इस जोगी ने आना नहीं। तेरी गली विच नाद वजाना नहीं। ओए तुसां सुनना ते असां सुनाना नहीं। सदा सुनदा जाई गदा दे तू साईं वहदत नाद वजा दे तू। दिल कुदसियां दे तड़पा दे तू। और मेरे नाद दा सौत निरालाई। दिल लुट ले जावन वालाई। जे सच पूछे ते जहर प्यालाई। इनू पढ़ बिस्मिल्ला मौला दे तू साईं वहदत नाद वजा दे तू। दिल कुदसियां दे तड़पा दे तू। अल्लाह ताला दी हम्दो सना तो बाद बेशुमार ला तादाद दुरूदो सलाम इमाम कायनात हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह। जिन्ना मजमा उन्नी आवाज़ नहीं। सरकार दा नाम सुन के ठंडे हो गया जे चलो बारिश आई ते ठंडे इन्ने ना हो। अल्लाह दी रहमत ही नाज़ल होई। सरकार दा नाम सुन के गूंज पा दियो। जिन्नी किसे नू मुहब्बत अपनी अपनी मुहब्बत दा इजहार कर दियो। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी ज़ाते गिरामी ते अल्लाह अपने मुस्तफ़ा ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। और मेरी दर्दे दिल नाल दुआए जिन्ने तुसी दोस्त अहबाब बुजुर्ग मावा भैना तशरीफ ले आए हो। अल्लाह जिथों जिथों भी चल के आए ने अल्लाह दूर दराज तो सफ़र करके जिन्ने भी दोस्त अहबाब आए ने अल्लाह सब दाना कबूल फरमा ले। अल्लाह सब दे कारोबार च बरकत फरमा दे। दोस्तों बुजुर्गों माह रमज़ान दा ए दूसरा दाका शुरू अज ही होया। अज 11 रमज़ानुल मुबारक ओ दाका ओ 10 दिन शुरू अज होए ने जिन्हां दे मुतल्लक कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद मैनू बार बार याद ना कराना पवे। सरकार दे नाम ते तुसां कल्प जाना है हर वारी। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकार ने आखे इस 10 दिनां आपने आखे औसा तो हो मगफिरतुन। अल्लाह अपने बंदियां नू अल्लाह आसमान ते बैठे अपने बंदियां दे गुनाहां ते अल्लाह मुआफी दे कलम फेर देंदे। मेरी दर्द दिल नाल दुआए अल्लाह साढ़े सारियां दा नाम अल्लाह साढ़े सारियां दा नाम उन्हां च शामिल फरमा लें जिन्हां नूं तो अल्लाह मुआफी दे सर्टिफिकेट देने ने। जिन्हां दे गुनाहां अल्लाह तुसां मुआफी दे कलम फेरने ने। तवज्जो नाल ध्यान नाल बड़ी ही तवज्जो नाल गल सुननी। शायद के उतर जाए किसी के दिल में मेरी बात। सुन लो ध्यान नाल। ऐस अख विचों जड़ा बंदा अल्लाह कोलों डर के ना अपनी अख विचों कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو قطرے اللہ نو آسمان تے بڑے پسند نے لیکن او قطرے بڑے نصیباں والے لوگاں نو نصیب ہوندے نے مقدراں والیاں نو پہلا قطرہ سرکار نے آکھے میدان جہاد جنوں تیر لگے تلوار لگے خون دا قطرہ ڈگ دیں آسمان والے نو ایک قطرہ بڑا پسند ہے دوسرا قطرہ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن دی آنکھ وچوں اپنے گناہاں نو یاد کر کے نا گناہاں دی فلم بنا کے ان دے سامنے لے آندا ہے اپنے سامنے میرا امتی آنکھ وچوں پانی دا قطرہ زمین تے ڈگدا ہے ایک روایت چ آندا ہے او پانی دا قطرہ اینا کو چھوٹا قطرہ ہے ایندیاں پلکاں نال ہی لگ گیا یا رخسار تے آ کے او رک گیا زمین تے بھی نہیں ڈیگا آسمان والا آسمان دے آندا ہے میرے بندے تیرا نکلیا آنکھ چو قطرہ میں نو اینا پسند ہے میں تیرے تے جہنم دیا گونجی حرام کر دیتی ہے کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے سن لو تیان دے نال نبی علیہ السلام نے فرمایا ہے آپ فرماندے نے جی میں کوئی گائے یا بکری اپنے تھانا دے اندر دودھ لے آندیے زمیندار گائیں چو لیندائے سن لو تیان دے نال آپ سرکار دا فرمان سن لو تیان نال آپ فرمان دے نے جی میں بکری یا گائیں دے تھانا وچوں دودھ زمیندار بندہ چو لیندائے نام او دوبارہ دودھ تھانا اندر جانا ناممکن ہے سرکار نے آکھے جن دی آنکھوں وچوں آنسو گر گیا اللہ بھی اس بندے نو جہنم کولوں آزاد کر دے ایندہ بھی جہنم اندر جانا اے ناممکن ہے جویں دودھ دا تھانا اندر جانا ناممکن ہے ایویں اس بندے گنہگار دا جن نے آنکھ وچوں قطرہ گرایا ہے نام ایندہ جہنم تے جانا ناممکن ہے اوے جنوں سرکار دی زبان تے یقین ہے اوے کلیاں بہ کے اکھاں چوں آنسو بہایا کرنا اپنیاں کرتوتاں نو سامنے لے آیا کرنا ادھروں قرآن بھی آکھی جاندے اللہ پاک فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ پاک فرماندے نے جس میرے بندے نے میرے کولوں ڈر کے نام اپنی آنکھاں جو پانی گرا دیتا اللہ پاک فرماندے نے میں دو جنتاں دے چھڑاں گا نام ایک جنت دیاں گا جن دے اندر چاندی لگی ہوئے گی نام دوسری جنت ہو دیاں گا جن دے اندر سیونا ہی سیونا لگیا ہونے اللہ دی قسم صحابہ کنے ڈر دے سن آج ساڑی آنکھاں چے پانی کیوں نہیں آندہ آج ساڑی آنکھاں دے اندر اپنے گناہ یاد کر کے آنسو کیوں نہیں آندے اور صحابہ کنہ روندے سن حضرت عبد الرحمن بن عوف سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اوہ کتھے یاد آئے حضرت عبد الرحمن بن عوف ایک کھانا کھان لگے نے افطاری کرن لگے نے نام انہ دی بیوی کرما والی ایک کھانے لیا کے سامنے پیش کر دی حضرت عبد الرحمن بن عوف لقمہ توڑے آئے اکھاں چے آنسو آ گئے
اپنی اکھاں چوں آنسو گرایا کر آ ویکھ لے کڈیاں کڈیاں عظیم ہستیاں جنہاں دی اکھاں چ آنسو آندے سن انہاں دی اکھاں چ آنسو آ گئے نے ہاتھ کمبن لگ پینے بیوی کرما والی جلدی نالی کول آئی آندی میرے سرتاج میں قربان جاواں میرے سرتاج تانوں بیٹھیاں بیٹھیاں افطاری دا ٹائم تواڈے ہاتھ کیوں کمبن لگ پینے میرے سرتاج کھانا کھان دے بجائے تواڈے ہاتھ چو لقمہ کیوں ڈگ پیا ہے نام حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چو پانی وغدا جا رہے اوہ شام کوٹیاں تمہیں اپنی اکھاں چو کدی پانی گرایا کرنا ایک ایڈی عظیم ہستیاں تے رو پئی اپنی بیوی نو کہن لگے کرما والی اصل چے گل میں اپنی انج کر کے اکھاں دے سامنے کنیاں نعمتاں ویکھیاں نے اے کنے کھانے ویکھے نے میرا ہاتھ کمبن لگ پہ ہے اوہ عبد الرحمن نام کتے نہ ہوئے اللہ پاک تینوں دنیا دیاں نعمتاں دے کے اگلے جہان دیاں نعمتاں کولوں کتے محروم نہ کر دیں ایڈیاں ایڈیاں ہستیاں اللہ دی قسم ڈولے کھا جان او نیکیاں کر کے بھی ڈولے کھا جان او اللہ دے پاک پیغمبر دے پیچھے نمازاں پڑھ کے او ڈولے کھا جان ایک کیڑیاں عظیم ہستیاں نے حضرت ابو بکر صدیق سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اوے کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ اوے کتھے یاد آئے ابو بکر جی اوے تواڈی شان دے کیا کہنے اوے تواڈے مقام دے کیا کہنے ان کر کے باہر نکلے سب دے والے ویکھ کے نام اپنے آپ نو مخاطب کر دیتا آندے نہیں اوے ابو بکر کاش کے تو سبزہ ہوندہ لوکی تینوں کٹ کے لے جاندہ اپنے جا کے مال نو پا لیندہ اللہ دے سامنے تینوں کھڑیاں نہ ہونا پیندہ ایڈیاں ایڈیاں ہستیاں ڈولے کھا رہیاں نے حالانکہ کیڑیاں ہستیاں نے اوہ شام کوٹیاں اردہ گرتوں آن والے آم آج نمازاں سیویں پڑھنیاں نے اوہ جمعے دی نماز پڑھنی تو شود اندر بیکی اساں ساریاں نے کہنے اشہد اللہ الہ الا اللہ اوہ ساڑیاں انگلیاں اے دیوار دی طرف ہون گیاں ساڑیاں کھان دے سامنے اے الماریاں ہون گیاں اے دیوارہ ہون گیاں اوہ رب محمد دی قسمیں اونا لوکاں دی شان دے کیا کہنے اوہ جنہ تشہود دے اندر انگلیاں چکیاں ہون گیاں تے سامنے میرے پاک محمد بیٹھے ہون گے صلی اللہ علیہ وسلم اوہ ابو بکر نے جدوں آکھیا ہوئے گا اشہد ان محمدن او دو میری سرکار تے ابا بکر دی انگلیاں چلیاں گئیاں ہون گیاں ایڈی شان والے او لوگ سن اس دے باوجود انہاں دی اکھاں چ پانی کیوں آندا سی اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دیا نبی علیہ السلام تشریف فرمانے ایک عورت آکے سرکار دے سامنے کھڑی ہوگی اوہ اکھاں چوں پانی گرا لے اللہ دی قسم دنیا بھی سور جائے گی نا اگلا جہان بھی بن جائے گا اوہ سرکار دے کول ایک صحابی آکے بیٹھا آندہ محبوبہ مینوں ڈر لگی جاندہ میرے نال کی بنے گا میری سرکار آندے نے ہویان والے آم ان تو کہنا کی چاہنا ہے آندہ محبوبہ میں نو عملی دس دیو میری قبر ٹھنڈی ہو جائیں میں نو ایسا عمل دسو 50,000 سال دا دن جتھے ماں پتر نو نہیں ویکھنا محبوبہ اتھے آسانیاں ہو جان سرکار آندے نے واب کے آلہ خطیات کن واب کے آلہ خطیات کن اوے پیارے آؤ جے
چاہنا ہے قبر ٹھنڈی ہو جائے، جے چاہنا ہے محشر دے میدان دے اندر آسانیاں ہو جان، وب کے اعلیٰ خطیاتک اکھاں چوں پانی گرایا کر، آنسو گرایا کر، سجدے پہ کے آنسو گرایا کر۔ اوے شام کوٹیا، اوے غصہ نہ کری، اوے شام کوٹیا سن لیتے آن دے نال اسی قرآن پڑھنے ہم مذاق کرنے ہم، قرآن سن کے مذاق کریے۔ اوے فلانے کاری نے گھنٹہ لا دیتے ہیں، انہیں 2 گھنٹے لا دیتے ہیں، اوے مذاق کرنے قرآن سن کے مینوں کعبہ دے رب دی قسم، اوے جنہ دے دل دے اندر اللہ پاک دا ڈر سی، او قرآن سن کے چیخاں مار دے سن۔ صحابی رسول آندہ مینوں اللہ دی قسم میں آپ اپنے کناں دے نال سنے، میں مسجد نبوی اندر کھڑا سم، بار سین چے میں نماز پڑھ رہے ہم، اوے مسلے تے کیڑی ہستی آج جماعت کروا رہی ہے نام، اوے جنوں فاروق اعظم آکھیا جاندے سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ۔ اوے قدیم اوے تراویاں پڑھ دے ہم، اوے گلاں ون سونیاں تینوں آندیاں نے، اوے کدی نماز پڑھ دے ہم، اوے کدی سجدے جا کے ساڑیاں کھاں چے کدیاں سوائے نے کہ نہیں، اوے کدی نہیں آئے کدی نہیں آئے، اوے نمازاں چے سانو خیال کاروبار دیں، اوے نمازاں چے سانو خیال دکاناں دیں، اوے رب محمد دی قسم او لوگ کیویں اکھاں چوں پانی گران دے سن۔ صحابی رسول آندہ میں آپ سنے جناب فاروق اعظم جماعت کروا رہے سن، اوے صبح دی جماعت کروا رہے سن، اوے قرآن پاک پڑھ رہے سن، اس مقام تے آئے انما عاشقو بسی وحزنی الاللہ۔ صحابی آندہ عمر دیاں چیخاں نکل گئیاں، عمر دیاں ہچکیاں لگ گئیاں، اوہ 10 ایڈی ہستی کیوں رون دی، ایڈی وڈی ہستی قرآن پڑھ کے کیوں رون دی، آج سانو رونا کیوں نہیں آندہ۔ اے سرکار دے سامنے ایک عورت آکے کھڑی ہو گئی نا، آندھی محبوبہ طاہرنی یا رسول اللہ، پھر کہہ دیو صلی اللہ نہ روئی جاندی، اکھاں جندے نہ پانی آندہ سیابہ کہاں لگیا سی رانا انہوں پتہ نہیں ہوگی گیا، بار بار آندھی طاہرنی یا رسول اللہ، آندھی حضرت مینوں پاک کر دیو، غلطی ہوگی مینوں پاک کر دیو۔ ایڈی وڈی عدالت چ اپنا جرم منی جاندی، آپ آکے منی جاندی مینوں پاک کر دیو، ایڈی وڈی عدالت سرکار اندے والے ویکھے آئے نا، اندیاں اکھاں چیاں سوار سن، آن فرمان لگے بی بی میں تیرے تے حد نہیں لاواں گا، کیونکہ تیرے پیٹ اندر جڑا حمل بچہ ہوندہ کی گناہ ہے۔ آندھی محبوبہ مینوں ساری رات نیندر ہی نہیں آندی، مینوں رات بھی روندیاں گزر جاندی ہے، دن بھی میرے میں لگ جاندے نے محبوبہ، جیسے حال اندر موت آگئی تیرا بنوں کی جواب دیاں گی۔ سرکاراں دے نے بی بی میں تیرے تے حد نہیں لانی جب تک بچہ نہ پیدا ہوئے گا، کیونکہ میری سرکار تو وڈا رحیم تے کریم زمین تے ہے ہی کوئی نہیں۔ انہیں 9 مہینے انتظار کیتا نا، 9 مہینیاں تو بعد بچہ پیدا ہو گیا ہے، چک کے سرکار کو لا گئی، اسے طرح جی میں پہلو آئی سی تے روندی، آج بھی روندی آ رہی ہے۔
آندیے طاہرنی یا رسول اللہ، آندیے محبوبہ مینوں پاک کر دیو نام۔ آ فرمان لگے بی بی حالے بچہ ماں دا محتاج، حالے بچہ ماں دا محتاج، اپنے آپ کھانا نہیں کھا سکدا، میں تیرے تے حد کیویں لاواں۔ اے بی بی بچہ لے کے چلی گئی، انہیں جلدیاں ویچی اس بچے نو روٹی پڑھن دا وال سکھا دیتا نام۔ پھر بچہ چک کے سرکار دے سامنے آ گئی، آ کے آندی محبوبہ طاہرنی یا رسول اللہ، نال روئی جا رہی۔ صحابہ کرام کہن لگے اندہ رومن ویکھ کے نام سرکار دیاں اکھاں چ وی آنسو آ گئے۔ آ فرمان لگے میرے صحابیوں اینوں لے جاؤ، اینوں گڑے چ کھڑیاں کر دیو نام، اینوں پتھر مار مار کے سنسار کر دیو۔ صحابہ نال لے کے جا رہے ہیں۔ ایک صحابی رسول جنہ دا نام حضرت خالد بن ولید، وہ سب کہہ دیو رضی اللہ او حضرت خالد بن ولید ایوی نال نال جا رہے سن۔ صحابہ کہن لگے اساں پتھر اٹھا لینے اس بیوی نو مارن واسطے، اساں اس بیوی نو پتھر مار رہے ہیں۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ہاتھ دے اندر ایک اونٹ دی ہڈی آ گئی ہے نام۔ اوہ شام کوٹیا پھر توانوں پتہ ہی ہے نام ہڈی کندے ہاتھ اندر آ گئی، اور جنوں سیف من سیوف اللہ کیا جاندے۔ صحابہ کہن لگے انہیں نشانہ پکا کے نام اس بی بی دے سر اندر ماریا، ان کر کے خون دا فوارہ چل دائے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کپڑیاں دے اوپر اندیاں خون دیاں چھٹاں پہ گئیاں۔ اے سرکار دن اے یار زبان حال نال بول کے آندے پلیدے نپا کے آپ تے پلید سین جان دیوارہ میرے کپڑے بھی پلید کر گی۔ اور صدقے جاؤں اندیاں ایک گلام صحابہ نے سرکار تک پہنچا دیتیاں نے۔ محبوبہ تواڈے یار اے خالد نے الفاظ بولے نے، آکھے پلیدے آپ تے نپاک سین جان دیوارہ میرے کپڑے بھی خراب کر گی۔ اوہ سن لو تیان دے نال صحابہ کہن لگے اللہ دی قسم سرکار رو پہنے۔ آ فرمان لگے بلاؤ خالد نو، جناب خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اے سرکار دے سامنے آ گئے۔ آ فرمان لگے اوے کمل خالد، اوے پیارے خالد اے جملہ کیوں بولے آئی سونے آم، آنکھاں میں بوباؤتے پلی سی۔ آ فرمان لگے اوے میرے خالد او جڑے آنسو گرا رہی سی نام ان دی آنکھاں دے وچوں جڑے آنسو آ رہے سن آسمان والے مینوں دس دیتا ہی اوے خالد اللہ پاک فرماندے نے سونے اس اللہ اس میری بندی دے آنسو مینوں انہیں چنگے لگن دے نہیں۔ محبوبہ آ فرمان لگے اوے خالد اگر اندیے توبہ اندہ اللہ کلوں ڈرنا اللہ نو اینا پسند آئے، اگر مدینے دے سارے گناہگاراں تے پائی جائے توبہ تی اللہ سارے انو ہی معاف کر دیں گے۔ اللہ سانو ہی اپنے کلوں ڈرن دی توفیق دے۔ جناب نا فاروق اعظم پہاڑ تو تھلے آ رہے سن، اگے ویکھا کہ نوجوان بکریاں چرا رہا سی، بکریاں کہنے لگے او ٹھہرا بھائی رک جا، ایک بکری مینوں ویچ چھٹ۔ او کہنے لگا حضرت جی میں نہ دا مالک نہیں، میں تے ملازم ہاں، میں مالک نہیں۔ اور جننے بھی تھے ملازم بیٹھے ہو کسے دی دکان تے کم کر دے ہو، کسے دے نال کم کر دے ہو۔ او میرے ویر سن لین تیان نال جنیاں بھی ماں بہناں کسے دے کراچے کم کر دیاں نے، سن لین تیان نال
اللہ دا ڈر کی چیز ہے۔ جناب فاروق اعظم کہن لگے آندے نے اوے اللہ دے بندے ایک بکری مینوں دے چھڑنا، پیسے لے لیتے بکری دے چھڑ۔ اے نوجوان آندہ حضرت کڈا سونا تواڈا چہرہ لگدا ہے، پر تواڈی گل سن کے میں حیران ہوں۔ آندہ حضرت میں نہ بکریاں دا مالک نہیں۔ جناب فاروق اعظم کہن لگے آندے نے بھائی جان اے نہ تیرے کول مالک، جے تیرا مالک آکھے تے آکھی بگہار لے گیا اونے مان نہیں لینا۔ اے بندے دیاں اکھاں چے پانی آ گیا نا، اللہ والے ویکھن لگ پیا، ویکھ ویکھ کے آندا حضرت جی آئین اللہ، آندا حضرت آئین اللہ، حضرت آئین اللہ۔ حضرت جی یہ دسو میرا اللہ کتھے چلا گئے؟ حضرت جی آئین اللہ، آئین اللہ، اللہ کتھے چلا گئے؟ اللہ کتھے؟ حضرت جی میں کہہ دیواں مالک نے مانتے لینا ہی، لیکن حضرت اللہ نو کی جواب دیاں گا نام۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اندہ پوچھیا او بھائی تو آیا کندے کولوں ہے، تیرا مالک کون ہے؟ آندہ جی فلانا فلانا سردار مالک۔ جناب فاروق اعظم اندے مالک کل چلے گئے، اس نوجوان نو نہیں پتا ہے تے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے۔ انہوں نہیں پتا گلاں میرے نال کون کرن دے ہیں، اے تے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے۔ اس نوجوان نو پتا کوئی نہیں۔ جناب فاروق اعظم چلے گئے نہیں، جا کے دے مالک نو کہن لگے اللہ والے اے غلام مینوں وے چھڑنا۔ او آندا حضرت لے جاؤ، جننے پیسے انہیں منگے انہیں پیسے ادا کر کے کہن لگے اس غلام نو نال لے کے راستے میں کہن لگے آندے نے بھائی جان جو تو جملہ بولیا سی آئین اللہ، اے تیری اکھاں چ آنسو آ گئے سن، اے تیری اکھاں دے آنسو نہیں، تینوں دنیا دی غلامی کولوں آزاد کروا دیتا ہے۔ اوے پیارے آم میں فاروق گل کرن لگا ہاں، مینوں اللہ تے امید ہے، اللہ تے مینوں امید ہے، مینوں اللہ تے امید ہے۔ اے کوئی تیریاں اکھاں دا پانی اللہ تینوں جہنم کولوں وی آزاد کر دیں گے۔ اے مالک نہ ان پچھوں دکان تو ڈنڈی نہ ماریا کر، مالک نہ ان گلے چ ہاتھ نہ ماریا کر، اوے مالک نہ ان سامان چوری کر کے کھار اندر نہ کال دیا کر، رزق حلال کما کے کھایا کر۔ ایک صحابی رسول آندہ حضرت ایک مینوں عمل تے دس دیو، آ فرمان لگے کیڑا عمل پوچھنا ہی؟ آندہ سونیاں میں جیڑی بھی دعا کراں اللہ قبول فرما لین، میں جیڑی بھی دعا کراں اللہ میری دعا من لین۔ آ فرمان دینے اوہ شام کوٹیا گلاں دل تے لے کے لے جائیں، آ فرمان دینے اوہ آن والے آم جے توں جانے اللہ میری ہر دعائی من لین، رزق حلال کما کے کھایا کریں، حرام دے لاگے نہ جایا کریں۔ اس واسطے اوے ملازموں رزق حلال بچیاں نو کھوایا کرو، ایویں تے ملازم جن نے آکھیاں سی آئین اللہ۔ نبی علیہ السلام آپ سرکار نے فرمایا ہے پہلے زمانے دے اندر ایک بندہ بڑا ہی گنہگار ہے، بڑا ہی سیاکار ہے۔ کیوں بھی اسی بھی گنہگار ہے کہ سارے حاجی نواجی بیٹھے ہو، کہ سارے ماشاءاللہ نیک ہی ہو، اللہ نیک کر دے، روچی آمین کہہ دے ہو نا۔
اللہ سب نو نیک کر دے، اللہ سب نو نمازی بنا دے۔ بہرحال کوئی جنہ بھی نیک نمازی تاویں پا جان تاویں ڈرو پتہ نہیں کی پا تلنی، رویا کرو تاویں پتہ نہیں اللہ سونے کی بننا ہے محشر دے میدان چ۔ جننے بھی کول نیک عمل اللہ جاندا ہے، کئی بندے نہ جاؤ نا شام کوٹ دے بازار انہاں دے منہ تے 12 مہینے 12 وجے ہون، ایڈا غصے نال بندے نے پتہ نہیں ہو رہے انہاں نال بندے نے گویا کی ہوندا ائی غصے نال ویکھن کہ جویں گورے نا بس ہونے کھا جانا۔ اللہ ساڈے حال تے رحم فرمائے۔ اوے ہس کے ملیا کرو، بازار کوئی بندہ مل جائے، دکان تے آئے، گھر آئے تے کھلے متھے ملیا کرو۔ کسی نے کی لے جانا تے کسی نے کی دے جانا، اے لے جانا جے شام کو دیا تے اے دینا جے ادھروں مسجد اعلان ہونا ہے حضرات فلانا فوت ہویا ہے، بندے آخنا مغرو لتھا، بس اینا کو ہونا جی مغرو لتھا۔ اللہ سانو اے جی موت دیمی مالکان اعلان ہوئے تے ہر بندے دی اکھ چے پانی آوے یا اللہ چنگا سی، کھلے متھے ملدا سی چنگا سی۔ اللہ سرکار کہن لگے بندہ بڑا گنہگار ہے سیاکار ہے، ایندہ آخری ٹائم آیا، پترانوں کہن لگا مینوں ڈاراں لگ پیا ہے نا، اکھاں چیندیاں سوا گئے، اور گل اکھاں دیاں سوا دی کر دیاں، اکھاں چے پانی آ گیا ہے، اور تمہیں بے کے آنسو بہایا کریں تے نال کیا کریں، معافیاں دے کلم میں آج پھر اللہ سونیاں گل پسند تینوں ڈھیر اللہ سونیاں، چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں، آندے آندے ہوگی میتھوں دیر اللہ سونیاں، تیریاں تاواگے اللہ تیریاں تاواگے میریاں خطاواں کی، تیریاں تاواگے میریاں خطاواں کی، اوے ٹنان دے مقابلے کی، سیر اللہ سونیاں گل پسند تینوں ڈیر اللہ سونیاں۔ اندیاں کھانچے آنسو آگنے اپنے پترانوں بلا کے آندے کیڑا منہ لے کے اندیا دالچ پیش ہوانگا، اور جدوں آ فکر لگ جائے نا ادوں اکھاں چ پانی بھی آ جاندے نے، آندا پترو کیڑا منہ لے کے اج اللہ دے دربار چ پیش ہونا، اور پترو میں مر جاواں مینوں ساڑ کے سوا بنا کے دریاواں چ روڑ دینا، میری سوا نو ہواواں چ اڑا دینا۔ اے سرکار اپنے یاراں نوں گل سنا رہے نے، او صدقے جاواں او کڈی سونی مجلس ہوئے گی نام، کدوں نبی علیہ السلام اپنے یارانو اے گل سنا رہے ہوں گے، آپ فرماندے نہیں اے بندہ فوت ہو گیا نام، اندے پترانے اندی وصیت مطابق انہوں ساڑ کے سوا بنا کے دریاواں چے سوا روڑ دیتی، ہواواں چے اڑا دیتی۔ اللہ پاک نے اے کن کہہ کے نام اللہ نے اپنے دربار چے کھڑیاں کر لیا۔ اللہ پاک فرماندے نے ہوئے میرے بندے اے جملہ کیوں بولیا سی، مینوں ساڑ کے سوا بنا دینا۔ اے بندہ پھر رون لگ پیا ہے نام، آندے اللہ سونے ایسے گل تو ڈریا سام، اللہ نے پوچھنا تے کی جواب دینا۔ اللہ پاک فرمان گے اوے میرے بندے او تیرا آخری ٹائم اکھاں چوں پانی بہانا، او تیرا آخری ٹائم اکھاں چوں پانی بہانا رونا مینوں ایڈا پسند آیا ہی ہوئے پیارے آم، میں تیرے واسطے جنت نو جہنم کولوں بچا کے جنت آلاٹ کر دیتی ہوں۔
اوے کدی اکھاں چوں پانی بہا کے ویکھیا تے کر اوے شام کوٹیا پتھر دل نہ ہویا کر اوے نمازاں پڑھ کے سمجھنا میں پتہ نہیں کڈا کو نیک مینوں رون دی کیڑی لوڑ اوے نا جنیاں بھی نمازاں پڑھیں اوے جنیاں بھی صدقے خیرات کریں اوے تعمیر ہو کے اللہ دے سامنے التجا کریا کر مالکاں اللہ معاف کر دی اللہ معاف کر دی سرکار نے آکھے بنی اسرائیل دے اندر ایک کفل نامی بندہ اوہ سن لو تے آن دے نال اکھاں چوں پانی آن تے اللہ دے ہم اکھاں دے پانی دی قدر و قیمت کیے نام ان دے کول ایک نوجوان لڑکی آگی ایک نوجوان عورت آگی نام انہوں آکے کہن لگی آندھی ہوئے کفل میرے نکے نکے معصوم بچے نے آج میں تیرے دروازے تے نہیں سی آنا اوے کفل آج میں نو مجبوریاں لے کے آئی اوے اللہ سونیا میری درد دل نال دعائے مالکم ایس مجمع اندر اللہ جنہیں مجبور بیٹھے نے مالکم اللہ صاحب دیاں مجبوریاں دور فرما دیں اللہ سونیا جنہیں بے روزگار بیٹھے نے اوے مالکم رزق حلال دے دروازے کھول دیں اوے نبی علیہ السلام نے غربت کولوں پناہ منگیے نام اے غربت کدی کدی انسان نو گناہ تک لے جاندی اے آندے بی بی اے آندی کرما والے آم میرے نکے نکے معصوم بچے نے میں اج تیرے دروازے تے تاں چل کے آئی ہوں مینوں کچھ نہ کچھ دے چھڈ اندی اکھاں چ خون آ گیا نا اندی اکھاں تے لال گیا گی آندے بی بی اے تے تینوں پتہ ہی ہونا کہ میں کی چاہنا ہاں تینوں پہلا میری خواہش پوری کرنی پہ گی اس تو بعد تینوں غلہ تے پیسے مل جان گی آپ سرکار نے اپنے صحابہ نو گل سنائی ایک کفل بنی اسرائیل دا بندہ اوے جے بنی اسرائیل تے رحمت جوش مار سکدی اوے سرکار دی امت کیوں نہیں جوش مار سکدی اصل چے گل ساڈی اکھاں چ پانی آندا ہی کوئی نہیں ساڈی اکھاں دے اندر اللہ دے ڈر دی وجہ کر کے آنسو آندے کوئی نہیں اوے قرآن آندے اللہ پاک فرماندے نہیں والی من خاف مقام ربہ جنتان اللہ پاک فرماندے نہیں اوے میرے بندے میرے کولوں ڈر کے رو کے تاں میں تینوں دو جنتاں دے چھڈاں گا اے آندے بی بی اے تے تینوں پتہ ہی نا میں کی چاہنا اے کرما والی دا جسوں پسینے نال شراب ہو رہی اے پسینے ہو گئی نام اے روئی جا رہی اے کی فلان دا بی بی آج تک میرے دروازے تے آن والی کوئی لڑکی بھی نہ نہیں روئی آج تینوں ہو کی گیا اے روئی جا رہی آندھی ہوئے کی فلن آج جے مینوں گناہ تے کسے نے مجبور کرنا ہے او میری غربت نے مجبور کرنا مینوں میرے بچیاں دی بھوک نے مجبور کرنا ایک ہی فلان دا بی بی اے تینوں پسینے کیوں چھٹ پینے آندھی ہو ایک ہی فلن ایک چھٹ دی لذت دی خاطر پتہ نہیں کنے سال جہنم دا بالن بننا پینا ایک ہی فلن دے دل دے اندر ایسا سر ہو گیا نام اوے کدی کدی ایویں ہوندا انسان اوے دو گھنٹیاں دیاں آوازاں اثر نہیں کر دیاں کسے دی گل دل تے لگ جائے اللہ دل دی دنیا تبدیل کر دیندے نہیں ایک ہی فلان دا بی بی آج تک نہ رویا نہیں جنہ تو رو رہی آندے بی بی حالے تو گناہ کیتا نہیں اے تری کفیت بن گئی میں تے روز گناہ کرنا وام میں دنے بھی گناہ اندر میں رات بھی گناہ اندر رہنا وام اللہ والی تیرے جملے نے مینوں ہلا دیتا ہی اوے کرما والی ان چلی جا اے میرے گودام دے دروازے کھلے کرما والی جنہ دل کر دائی ایتھوں گلا لیلا تے چلی جا اوے جان دیواراں میرے تے سان کر دیں اوے جان دیواراں ایک نیکی میرے تے کر جانا اے بی بیاں دی اوے کی فل میرے کلوں کیڑی نیکی کروانی ہوں
میرے کولوں کیڑا احسان کروانا آندا کرما والی میری دلیز تے کھڑی ہو کے اللہ نو باسے نہ کہہ دے اللہ کفل نو معاف کر دے، اے نہ کہہ دے اللہ کفل نو معاف کر دے، اللہ کفل نو معاف کر دے۔ لکھن والا لکھیا ہے بی بی نے دروازے تے کھڑیا ہو گیا کہ مولا کفل نو معاف کر دے، اے چلی گئی ہے کفل نے کنڈی لا لئیے۔ کوئی بندہ، کوئی مفتی، کوئی عالم کفل دی ایک نماز بھی ثابت نہیں کر سکتا۔ کسی نے کفل نو نماز پڑھ دیاں ویکھیا ہوئے، لیکن جدوں او پھر معاف کرن تے آوے تے بہانہ کیویں بناندا ہے؟ کدوں اتوں کلمہ چل جان معافی دیاں، پھر اللہ بہانہ کیویں بناندا ہے؟ توجہ کر لو۔ کفل نے کنڈی لا لئیے، مصلے تے کھڑا ہو گیا وضو کر کے، ہاتھ بن کھڑا اللہ دے سامنے، اے نہیں سواکھے اللہ کفل نو معاف کر دے، اے نہیں سواکھے اللہ کفل نو معاف کر دے، کفل نو معاف کر دے، انج نہیں سواکھے۔ آندہ کی پہ آئے، آندہ اللہ سونیاں کفل معافی دے قابل نہیں، مجرم بنیا کھڑا ہے، آندہ سونے مالک کفل معافی دے قابل نہیں ہو، کفل معافی دے قابل نہیں۔ چوتھی وارہ بول کے بول حالا کے اکھاں چوں پانی گرا کے چیخ مار کے آندہ مالکا جے تو معاف کرے تے تینوں پوچھن والا بھی کوئی نہیں۔ پہلے آندہ مالکا کفل معافی دے قابل نہیں، سرکار نے آکھے اون دی رحمت جوش اندر آ گئی نام، ایک کفل دی اکھاں چوں پانی گرانا، اکھاں چوں آنسو گرانا، انہی اکھاں چوں آنسو آئے نہیں، اندہ کلے جائی پھٹ گیا ہے نا کفل دا، اندی اتھی جان نکل گئی۔ اللہ پاک فرمان لگے اوے جبریل، اوے جا جبریل، اندے دروازے کے لکھ دینا، کیونکہ لوکاں نے دنے زبانہ کھولنیاں ہی کھولنیاں نے، اور لوکاں نے بولنا ہی بولنا، لوکاں نے مندہ بولنا ہی بولنا، کوئی یہ نہ کہ دفع ہو گئے مغروں لگتا ہے، کوئی یہ نہ کہہ دے اوے جبریل جا جا کے دروازے تے لکھ دیں، اوے دنیا والے اوے زبانہ بند کر لو، اندے بارے گل نہ کرنا، میرا تو رات انہوں معاف کر دیتا ہے۔ پر اصل گل لے بندہ آنسو بہائے تے صحیح نا، بندہ ان دے سامنے روے تے صحیح نا۔ ایک نوجوان نہر دے کنارے تے جا رہا سی، نہر دے کنارے تے نہر بچوں نا ایک سیب روڑ دا آ رہا سی، انہیں سیب پھال لیا، ادھا کھادا تے کھو کے نا سوچی پہ گیا، اے پتہ نہیں سیب آیا کتھوں ہیں، میں بغیر اجازتے کھا بیٹھا تے پتہ نہیں سیب ہے کیندہ، اسیاں نے کھان پین دی کی چوری، جنہ مردی کھا کھان پین دی کڑی چوری۔ اے نوجوان پوچھن لگ پہ بھئی با کیندہ، لوگ کہن لگے فلانا فلانا حاجی سرداروں دا باغ، سفر کر کے پیچھے چلا گیا نا، جائیں دی کنڈی کھڑکائی، اگوں حاجی ہوری بار آئے نے، اے نوجوان ادھا سیب لے کے سامنے کھڑائے نا، کہن لگا حاجی صاحب سردار صاحب اے تواڈے باغ دا سیب میں تواڈی اجازتوں بغیر نہر وچوں پھڑ کے کھا بیٹھا تے اللہ واسطے معاف کر دینا۔ آجی اللہ دا ڈر، رب دا خوف، حالانکہ نہر چے لگا آندہ نہر چے لگا آندہ، لیکن ڈر اللہ دا خوف، کہن لگا حضرت اللہ واسطے معاف کر دینا۔ آجی آندہ کو نہیں معاف کرنا، انہیں کہا لے بھی مارے گا ایک ہی بنے، انہیں کو نہیں معاف کرنا، آندہ جی ایمیں نہ کرو،
ایک انار دی خاطر پتہ نہیں کنا سفر کر کے تیرے کو لین دے میں نکر اللہ واسطے معاف کر دے حاجیاں دے معاف تاں کرنا ہے معافی تاں دینی ایک شرط معافی تاں کرنی ہے ایک شرط معافی دیاں گا سامنے کھڑا ہو گیا آندہ حاجی جی کڑی شرط لانی جے لالو حاجیاں دے بیٹا میری بچی جوانے او نکاح تینوں کرنا پینے اگلی گل بھی سن لے پتر معافی تے لین آ گیا ہے اگلی گل بھی سن لے میری بیٹی اکھاں تو نبینیوں زبان چوں بول دی کوئی نہیں او کنا چوں سن دی کوئی نہیں ہتھاں نال شے پھڑ دی کوئی نہیں لتاں نال ٹر دی کوئی نہیں او نکاح کرنا پینا ہے اے نوجوان دیاں اکھاں چ پانی آ گیا ہے سوچاں وچی گم ہو گیا ہے چنگی معافی لین آیا ہوں اگاں ہوری مصیبت گل چ پین لگی سوچ سوچ کے آندے اے تے دنیا عارضی ہے نا اے تے ٹائم لانگی جانا ہے کیوں نہ ہووے اے بھی کوڑا کوٹ پھاری لاواں تاکہ اللہ قیامت نو نہ پوچھن اے روئی جا رہا سی آندے حاجی صاحب مینوں اللہ کولوں ڈر آ رہا نہیں مینوں تہاڈی شرط منظور ہے لیکن مینوں اللہ واسطے معاف کر دیو حاجی صاحب نکاح کر دیتا اس نوجوان دے نال اے اللہ والا اے نوجوان اپنی بیوی دے کمرے چ جا کے اینوں سلام بلاندا ہے اللہ والی اگوں جلدی نال ہی کھڑی ہو جاندی ہے اے آندی وعلیکم السلام اے کرما والا رک گیا ہے نام آندا مینوں دسیا کی گیا سی اگوں نکلیا کی کھڑا اوتھے کھڑا ہو گیا ایندی بیوی جلدی نال ہی بولی آندی اوئے میرے سرتاج پریشان ہون دی لوڑ کوئی نہیں میرے بابے نے تواڈے سامنے اے جھوٹ بولے آؤ اوئے میرے سرتاج میرے باپ نے آکھیا سی اکھاں تو نبینی ہے اوئے میرے سرتاج مینوں اللہ دی عزت دی قسم جس دن دی میں ہوئے سنبھالی اج تک میں پرائے بندے والے نہیں جے ویکھیا جس دن دی میں ہوئے سنبھالی اج تک میں کسے والے اکھ پٹ کے نہیں ویکھیا میرے بابے نے آکھیا سی نبینی اوئے میرے سرتاج میرے بابے نے آکھیا سی کنا چوں سن دی کوئی نہیں اوئے میرے سرتاج آج تک میں موسیقی دیاں آوازاں نہیں سنیاں آج تک میں گانے نہیں سنے غلط آوازاں نہیں سنیاں میرے بابے نے آکھیا ہتھاں نال شے پھڑ دی کوئی نہیں اوئے میرے سرتاج آج تک میں نہ ہتھاں دے نال کسے غلط شے نو ہاتھ لایا کوئی نہیں میرے بابے نے آکھے او زبان چوں بول دی کوئی نہیں آج تک میں زبان وچوں غلط گل کیتی کوئی نہیں اللہ دے بندے اوے میرے سرتاج اے تیرا اللہ کولوں ڈرنا اللہ نے تینوں دا اجر دنیا تے وی عطا فرما دتا ہے اللہ سانوں بھی اپنے کولوں ڈرن دی توفیق دے کلے بین کے اللہ کولوں معافی منگیا کرو اکھاں چو پانی بہایا کرو سرکار نے آکھے ہیں جرا بندہ اکھاں چو پانی بہا لیندہ ہے اکھاں چو پانی بغا لیندہ ہے اللہ دے ڈر دی وجہ کر کے اللہ پاک ان آسمان تے اندے تے خوش ہوندہ ہے اللہ اندے زندگی دے سارے گناہیں اللہ معاف کر دیندہ ہے اللہ سانو ہر حال دے اندر اللہ اپنے کلون ڈرن دی توفیق عطا فرما دیں اللہ کریم جنہاں دے دل پتھر دل نے اکھاں چے پانی آندہ ہی نہیں اللہ دل موم بنا دے سارے آمین کہہ دیو جڑے لوگ ماہ رمضان ویچ بھی اللہ دے کرچے پیر نہیں پاندے اس تو بڑا بد نصیب اے روے زمین تے کوڑنی اللہ انہاں نو پائیں ٹائم دا پکا نمازی بنا لیں اور جڑے لوگ پاج پاج کے مسجد چے آ رہے ہیں نمازاں پڑھ رہے ہیں قرآن پڑھ رہے ہیں اللہ اپنے دربار چے قبول فرما لیں اللہ اپنے دربار چے قبول فرما لیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین